میں جڑی آیا مبارکہ آپ دے سامنے پیش کرن دا شرف حاصل کیتا ہے، اس آیت دے اندر اللہ تعالیٰ نے آل بیت دی محبت دا سبق دیتا ہے کہ سانو آل بیت نال محبت کنی کو ہونی چاہیے۔ اس آیت دا شان نزول حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرماندے نے کہ جس لے حضور مکے تو ہجرت کر کے مدینے آئے نا تے انصار نے ویکھیا، صحابہ کرام نے ویکھیا کہ حضور دے صلی اللہ علیہ وسلم آپ دے جڑے اخراجات زیادہ نے تے ظاہری طور تے آپ دے کول مال کوئی نہیں ہے، اخراجات جڑے نے وہ زیادہ نے لیکن مال آپ دے کول ظاہری طور تے نہیں ہے۔ صحابہ کرام نے آکھیا کیوں نہ اسی حضور نو کچھ نذرانہ پیش کریے، اپنا مال جڑا ہے حضور دی بارگاہ وچ پیش کریے، کیونکہ حضور فرماندے نے انما انا قاسم واللہ یوتی، حضور فرماندے نے میں تقسیم کرن والا رب عطا کرن والا، یعنی دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں، دو جہاں کی۔ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ تسی سانو کلمہ پڑھایا ہے، سانو کفر چو کٹ کے اسلام سانو دتا ہے، یعنی دوزخ دے رستے تو ہٹا کے تے جنت دے رستے وال لے کے آندا ہے، یا رسول اللہ اسی چاہنے ہاں کہ اسی توانو کوئی مال توانو نذرانہ پیش کریے۔ تے جس لے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دے کل صحابہ کرام آئے نا اپنی محبت لے کے، اپنی عقیدت لے کے، اپنا مال لے کے، یا رسول اللہ اسی تواڈے قدماں تو قربان کرنا ہے، تے اللہ نے قرآن دی آیت نازل فرما دی، فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، فرمایا سونے اپنے غلاماں نو فرما دیو جیڑی میں تبلیغ کیتی ہے، جیڑا میں توانو اسلام دیتا ہے، ادھے بدلے میں تواڈے کل کوئی اجرت نہیں لیندا، لیکن إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، میرے قریبیاں نال مودت کریا جائے۔ حضرات ایک ہوندہ ہے محبت، ایک ہوندہ ہے مودت۔ محبت یہ ہوندی ہے کہ اگر کسی نال محبت ہو جاوے تے ادھے تو بغیر بندہ رہ سکتا ہے، لیکن جدو مودت ہو جائے نا، محبت تو اتلا درجہ مودت دا ہے۔ فرمایا جدو محبت ہو جائے بندہ کسی تو بغیر رہ سکتا ہے، لیکن جدو مودت ہو جائے ادھے تو بغیر رہا نہیں جا سکتا۔ بلکہ حدیث مبارکہ حضور فرماندے نے کہ جس طرح آسمان دی بقا ستاریاں دے نال ہے نا، آسمان دی بقا ستاریاں دے نال ہے، اسی طرح زمین دی بقا میری آل بیت دے نال ہے۔ اگر میری آل بیت نہ ہوئے تے زمین ختم ہو جاوے، اینی آل بیت دی شان ہے۔ حضرات محترم فرمایا کہ میں اجرت نہیں منگدا، بس میرے قریبیاں نال محبت بھی کریا جائے تے مودت بھی کریا جائے۔ حضرات جی میں مچھلی نو پانی دے نال مودت، وہ پانی تو بغیر نہیں رہ سکتی، اگر پانی تو باہر کٹ دیتا جاوے وہ مر جائے گی۔ اسی طرح اگر آل بیت نو اٹھا دیتا جاوے تے انسان کوئی نہ باقی رہے، اے دنیا قائم ہے تے آل بیت دی وجہ نال قائم۔ حضرات محترم اینی شان، بلکہ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری آل بیت دی مثال کشتی نوح دی طرح ہے، کشتی ترمذی شریف دی حدیث مبارکہ، فرمایا کہ میری آل بیت دی مثال کشتی نوح دی طرح ہے، جیڑا ادھے تے سوار ہو گیا وہ نجات پا گیا۔ ادھے تو مراد مفسرین فرمانے نے ادھے تو مراد اے وے جنہیں آل بیت نال محبت کیتی، جنہیں آل بیت نال پیار کیتا، جنہیں آل بیت نال عشق کیتا، حضور انہوں جنت دی بشارت دے کے فرمانے نے جنہیں آل بیت نال پیار کیتا او دی نجات میں محمد کران گا۔ اینی محبت، اینا پیار، بلکہ جس لئے آیت مبارکہ نازل ہوئی، آیت مباہلہ نازل ہوئی، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ نے عیسائیاں دے نال مناظرہ کیتا، میرے کریم آقا نے دلائل پیش کیتے عیسائیاں نے، تے عیسائیاں نے جدو دلائل رد کر دیتے نا تے اللہ نے قرآن نازل فرما دیتا۔ سبحان اللہ، اللہ نے قرآن نازل فرما دیتا۔ آؤ میرے نبی کائنات صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، میرے کریم آقا نے عیسائیاں نال مناظرہ کیتا، دلائل دیتے، جس لئے عیسائی نہ مننے اللہ نے قرآن نازل فرما دیتا۔ فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔
فرمایا سونے انہاں عیسائیاں نو کہہ دیو تسی اپنی اولاداں لے آؤ، اسی اپنی اولاداں لے آنے ہیں، تسی اپنی عورتاں لے آؤ، اسی اپنی عورتاں لے آنے ہیں، تسی اپنی جانا لے آؤ، اسی اپنی جانا لے آنے ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین، جڑے جھوٹے ہون گے انہاں تے خدا دی لعنت ہوے گی۔ حضرات میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم عیسائیوں نو فرما کے اپنے گھر مبارک وچ گئے نے، جا کے فرمایا علی جی میری سرکار کون علی جی دے کون علی مشکل کشا علی، حاجت روا علی، حسد اللہ الغالب علی، نبی دا ویر علی، سنیاں دا پیر علی۔ حضرات میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا علی کون علی جی دے متعلق میرے نبی نے فرمایا اے علی انت اخی فی الدنیا والآخرہ، اے علی تو دنیا تے بھی میرا بھیرا ہے آخرت تے بھی میرا بھیرا ہے۔ حضرات کون علی جی دے متعلق میرے کریم آقا نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها، میں علم دا شہر علی دا دروازہ ہے۔ حضرات کون علی المرتضی کرم اللہ وجہ الکریم رضی اللہ تعالیٰ عنہ جی دے متعلق میرے کریم آقا نے فرمایا انا دار الحکمت وعلی بابها، میں حکمت دا شہر علی دا دروازہ ہے۔ حضرات کون علی المرتضی کرم اللہ وجہ الکریم رضی اللہ تعالیٰ عنہ جی دے متعلق میرے کریم آقا نے فرمایا من کنت مولا فہذا علی المولا، اور جدا میں مولا او دا علی مولا۔ ایسے واسطے تے اسی گلی گلی بازار بازار کوچا کوچا بستی بستی وہ گل دی دعائی دینے گواہ مدینے کی ہر گلی ہے جدے بھی دیکھو، علی علی کرنا ہے، ذرا آل بیت دا ذکر کرنا ہے، گواہ مدینے کی ہر گلی ہے جدے بھی دیکھو، گواہ مدینے کی ہر گلی ہے جدے بھی دیکھو۔ حضرات جی وقار میرے کریم آقا نے فرمایا علی جی میری سرکار مولا علی تسی بھی تیار ہو جاؤ۔ پھر میرے کریم آقا نے فرمایا فاطمہ جی بابا جان فاطمہ شرم و حیا دی پہ کر فاطمہ، او فاطمہ جی دے متعلق میرے کریم آقا نے فرمایا فاطمہ تو بدعت منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ حضرات او فاطمہ جی تو میرے کریم آقا دی بارگاہ وچ آندے نے حضور اپنی جگہ تو کھڑے ہو جاندے نے، حضور اپنی جگہ تو کھڑے ہو جاندے نے، نالے فاطمہ نو بوسا دیندے نے، اپنی جگہ تے بٹھا دیندے نے۔ حضرات تو فاطمہ جدو گھر دا سارا کم مکا کے مولا حسن و حسین نو قرآن دیاں لوڑیاں سنا دیندے نے، سلا کے سلا ڈا کے رب دی عبادت کر دینے، ساری رات رب دی عبادت کر دینے، جس لے بلال حبشی اذان فجر دیندے نے۔ حضرت فاطمہ نماز مکمل کر کے رب دی بارگاہ وچ عرض کر دیاں نے مولا تیری سردی دیاں بھی راتاں اینیاں چھوٹیاں ہو گئیاں نے، کوئی ایک ایسی رات بنا دے تیری فاطمہ دل کھول کے تیری عبادت کر سکے۔ حضرات سردی دیاں عبادتاں سردی دیاں راتاں تے حضرت فاطمہ گھر دا کم مکا کے مولا حسن و حسین نو قرآن دیاں لوڑیاں نال سلا کے قرآن دیاں جس لے ماں دی لوڑی اندر قرآن ہوئے، باپ دی تربیت اندر حضور دی محبت ہوئے نا، پھر پتر باویں کربلا تے بھی جا کے نیزے دی نوک تے بھی قرآن پڑھتا ہے، نیزے دی نوک تے بھی قرآن۔ اگر ماں دا کردار ایسا ہوئے، اگر ماں دا کردار تے باپ، اگر ماں سیدہ فاطمہ ہوئے، باپ علی المرتضی ہوئے تے بیٹا پھر حسن ہی بندا ہے، حسین ہی بندا ہے۔ حضرات محترم میرے کریم آقا نے فرمایا فاطمہ جی بابا جان، فرمایا فاطمہ تسی بھی تیار ہو۔ میرے کریم آقا نے فرمایا حسن جی نانا جان، فرمایا حسن تسی بھی تیار ہو۔ پھر فرمایا حسین رضی اللہ، فرمایا امام حسین رضی اللہ تعالی، فرمایا حسین تسی بھی تیار ہو جاؤ۔ او حسین جی دے متعلق میرے نبی نے فرمایا الحسین منی و آنا من الحسین، فرمایا میں حسین چوں ہاں، حسین میرے وچ ہوے۔ حسین دا خون لحموں کا لحمی، جسموں کا جسمی، خموں کا خمی، فرمایا حسین دا خون میرا خون، حسین دا جسم میرا جسم، حسین دا جسم میرا جسم، میرا جسم حسین دا جسم۔ حضرات محترم میرے کریم آقا نے فرمایا مولا حسین تسی بھی ہونے 5 تنی گھرانہ نکلے آئے،
جس لے اے پنج تنی آؤ میرے نبی کائنات صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، جس لے پنج تنی گھرانہ نکلے، مولا حسن نکلے نے، حسین نکلے نے، حضرت سیدہ فاطمہ نکلے نے، مولا علی نکلے نے، حضور صلی اللہ علیہ وسلم نکلے نے، جس لے پنج تنی گھرانہ نکلی آئے۔ عیسائی ویک کے کہن لگے، عیسائیاں دا پادری کہن لگا، اے عیسائیو بھج جاؤ دوڑ لا دیو، آج میں او چہرے ویکھ رہا ہاں، اگر اینا وچوں نبی نے دعا کر دیتی، اینا آمین کہہ دیتی، پہاڑ بھی اپنی جگہ تو ہل کے پیچھے ہو جاوے گا۔ او گھرانہ نکلیا جدے متعلق شاعر کہندہ ہے، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ، نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ حضرات محترم، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا، من ماتا علی حبی علی حبی آل محمد مات شہید، فرمایا جیڑا آل بیت دی محبت دنیا وچ جاوے گا نا، دنیا تو چلا جاوے گا لیکن عام نہیں ہوئے گا بلکہ شہید ہو کے مرے گا۔ جیڑا اہل بیت دی محبت دنیا تو جاوے گا، فرمایا عام نہیں، فرمایا من مات علی حبی آل محمد مات مومنا، فرمایا جیڑا اہل بیت دی محبت دنیا تو جاوے گا، عام نہیں ہو کے مرے گا بلکہ او مومن ہو کے مرے گا۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ حضرات محترم، حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خطبہ دے رہے نے، ممبر تے بیٹھے نے تے مولا حسن و حسین آ گئے۔ حضور ممبر تو اترے، حضور نے حضرت امام حسین نو پکڑیا، امام حسن نو پکڑ کے اپنے نال ممبر تے بٹھایا تے فرمایا کہ اے دنیا والیو، اولاد جیڑی یہ فتنہ ہے، اولاد جیڑی یہ فتنہ ہے۔ ویکھو میرے بچے آئے نے، امام حسن تے امام حسین آئے نے، میں ممبر تو اٹھ کے انہوں نے پکڑے، اے دلیل دیتی ہے کہ جدو بھی میرے گھر والے میرے بیٹے آن، تسی بھی ممبر چھڑ کے انہاں دا ادب کرے آجے، انہاں دا احترام کرے آجے۔ حضرات محترم، میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی، آپ بچپن دی حالت ہے، آپ لڑپڑن، آپ نا مسجد دے اندر تشریف لے آئے تے حضور صلی اللہ علیہ وسلم آپ نماز پڑھا رہے نے تے حضرت امام علی مقام حضور دے کندھیاں مبارک تے آ کے بیٹھ گئے، آپ دی پشت مبارک تے آ کے حضور بیٹھ گئے تے جس لے بیٹھے نا تے حضور نے سجدہ لمبا کر چھڑیا۔ ایک واری سبحان ربی الاعلیٰ نہیں پڑھیا، دو واری نہیں پڑھیا، بلکہ فرمایا کہ 300 تو بھی زیادہ مرتبہ حضور نے سبحان ربی الاعلیٰ پڑھیا۔ بلکہ اتھوں تک گل لکھی ہے کہ اللہ نے جبریل نو گلیا، جبریل نو آکیا جبریل میرے یار کول جا کے فرما طہارتوں کے مقدس کا عین بیٹھا ہے، طہارتوں کے مقدس کا عین بیٹھا ہے، میری بطول کے دل کا یہ چین بیٹھا ہے، اے محبوب ذرا سجدے کو لمبا کر دو، تیری پشت پہ میرا حسین بیٹھا ہے۔ حضرات محترم، جدی خاطر میرے کریم آقا نے جس لے نماز پھر مکمل کیتی ہے، کسی صحابی نے حضور نو ٹوکیا نہیں، حضرت امام حسین نو آکھیا نہیں، کسے نے نہیں آکھیا، حضرت سیدہ طیبہ طاہرہ، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ، آپ دروازہ کھٹکھٹا کے نہیں آکھیا کہ اپنے پترہ نو سنبھالو، بلکہ فرمایا حضرت علی گئے گھر جا کے کہنے لگے، اے فاطمہ اپنے پترہ نو سمجھا، انہاں نو اپنے نانے دی ضعیفی دا بھی نہیں پتا، انہاں نو اپنے نانے دے ضعیفی دا بھی نہیں پتا۔ حضرات محترم، میرے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی شہادت گزری ہے، میرے امام علی مقام نے مدینہ چھڑیا دین دی خاطر، اپنے نانے دا روزہ چھڑیا دین دی خاطر، اپنی ماں دا مزار چھڑیا دین دی خاطر، مکہ چھڑیا دین دی خاطر، کربلا آگئے دین دی خاطر۔ حضرات محترم، پھر حضرت عباس علمدار شہید ہوئے دین دی خاطر، حضرت قاسم شہید ہوئے دین دی خاطر، اونو محمد شہید ہوئے دین دی خاطر، حضرت علی اصغر
آپ شہید ہوئے دین دی خاطر. حسین نے سب کچھ دین تو قربان کر کیا اے ہو شرط سی کہ نانے دا دین رہ جائے, او دی آن رہ جائے, او دی شان رہ جائے, لٹی جاوے پاوے چوک حسین دی, بس نانے دا زندہ اسلام رہ جائے. سب کچھ دین تو قربان کر دیتا, سب کچھ دین تو. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ 7 محرم نو جس لے پانی بند ہویا نا تے لوگ کہندے نے کہ امام علی مقام نو پیاس لگی. میں کیا پیاس نہیں لگی, دریائے نیل حضرت امام علی مقام دے ترلے کردہ سی کہ امام نو اجازت دیو میں تواڈے آ کے قدم چوما, اجازت دیو. لیکن اے منو انصاف نال گل دسو جی نے 9 سال نبی دی زبان چوسی ہوئے, 9 سال جی نے حضور دی زبان چوسی ہوئے, امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک چوسی ہوئے, کیا انہوں کربلا وچ پیاس لگ سکتی ہے؟ 9 سال. بلکہ او لعاب دہن جڑا حضرت ابو بکر صدیق دی ایری تے لگے زہر ختم ہو جاوے, مولا علی دی اکھ تے لگے درد ختم ہو جاوے, حضرت جابر دی ہانڈی وچ جاوے تے کئی صحابہ کرام کھا لین. حضرات او لعاب دہن اگر حضرت امام حسین آپ دے منہ مبارک چلا جاوے تے امام علی مقام نو قیامت تک پیاس نہیں لگ سکتی. حضرات او لعاب دہن حضرت حضور صلی اللہ علیہ وسلم آپ ایک موقع تے صحابہ کرام دے نال لیتے, حضور صلی اللہ علیہ وسلم آپ کو پانی ختم ہو گیا. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ پانی ختم ہو گیا تے ہون کی کرنا ہے؟ حضور نے فرمایا جنہ کو پانی ہے وہ لے کے آؤ. مٹکے دے اندر تھوڑا جا پانی لے آندا گیا, سمجھانا سے عرض کرنا, مٹکے دے اندر تھوڑا جا پانی لے آندا تے حضور نے اس مٹکے دے اندر اپنا ہاتھ مبارک رکھ چھڑیا. ہاتھ مبارک جس لے رکھیا نا حضور نے تے حضور دیاں انگلیاں مبارک کی چو چشمے جاری ہو گئے, حضور دی انگلیاں مبارک تو چشمے جاری ہو گئے. تے جس لے صحابہ کرام آئے, پیندے بھی گئے, بھاڑ کے بھی لے گئے, اپنی سواریاں نو بھی پیا دیتا. تے صحابہ کرام فرماندے نے کہ 1500 صحابہ یا 1400 صحابہ سن جنہاں یہ پانی پیتا ایک مٹکے 1400 یا 1500 صحابہ کرام نے وہ پانی پیتا. بلکہ صحابہ کرام فرماندے نے اتھوں تک ایمان سی اگر پوری کائنات بھی آ جاندی تے حضور دا چشمہ کدی مک نہیں سکتا. حضرت موسیٰ علیہ السلام آپ زمین تے آسا مارن, حضرت موسیٰ دی بڑی شان ہے, بڑا مقام ہے, اللہ نے آپ کو بڑی عزت, اللہ نے آپ کو جاہو جلال والا نبی جیڑا مکہ مارے تے بندہ مار جاوے, جیڑا اسرائیل نو چنڈ مارے تو آنا نکل جاوے. او آئے حضرت جس لے موسیٰ علیہ السلام نے پانی منگیا تے اللہ نے فرمایا اے پیارے موسیٰ آسا پکڑو, آسا پتھر تے مارو. حضرت موسیٰ نے پہلے اپنے نالین مبارک پائے, پھر آسا پکڑیا, پھر پتھر تے ماریا تے چشمے جاری ہو گئے. ادھر حضور نے فرمایا سونے تساں حرکت نہیں کرنی, سونے تسی حرکت نہیں کرنی, تساں صرف مٹکے اندر پانی کرنا ہے, اسی کنیکشن ہو دے کو سنڈل کر چھڑنا ہے. حضرات محترم ہو دے کو جیدے نانے دی یہ شان ہوئے, جیدے نانے دی اے شان ہوئے کہ انگلیاں مٹکے وچ رکھے تے کنیکشن ہو دے کو سنڈا ہو جاوے, کیا اس امام علی مقام نو کربلا دی اندر پانی دی کمی ہو سکتی سی؟ بلکہ اے مشیت الہی سی, کیونکہ دین ادو ہی سر بلند ہوندہ ہے جدو دین نو قربانی دیتی جاوے, جدو قربانی دواں گے تے دین سر بلند ہوئے گا. حضرات محترم میرے امام علی مقام نے سب کچھ قربان کر دیتا, سب کچھ قربان کر دیتا, بس اے ہو شرط سی کہ نانے دا دین رہ جائے, او دی آن رہ جائے, او دی شان رہ جائے, لٹی جاوے پاوے چوک حسین دی, بس نانے دا زندہ اسلام رہ جائے. حضرات محترم میرے امام علی مقام دا یہ مشن سی کہ دین تخت تے آ جاوے. سبحان اللہ, دین تخت تے آ جاوے, ہر بندہ دین تے عمل کرے, اسلام نو مضبوطی دے نال پکڑ لوے, دین تے عمل کرے, شریعت محمدی صلی اللہ علیہ وسلم دا بول بالا ہو جائے. آج اسی دیکھیے کہ ساڑھے آلے دوالے بھی بڑے یزید پھر دینے, حضرات محترم معذرت دے نال آلے دوالے بھی بڑے یزید پھر دینے. حسینی کردار کیے جھوٹ چھڑ دے, حسینی کردار کیے گھٹ تولنا چھڑ دے, حسینی کردار کیے تیرا اخلاق اچھا ہونا چاہیے, تیرا کردار اچھا ہونا چاہیے, تیرا رہن سہن اچھا ہونا چاہیے, تو نمازی ہو جاویں.
حضرات تو تہجد گزار ہو جاویں، تو متقی ہو جاویں، پرہیزگار ہو جاویں، تیرے دل اندر خوف خدا پیدا ہو جاوے. اے حسینی کردار ہے. لوکاں پتہ نہیں کی بنایا کہ کیڑا حسینی کردار ہے، کیڑا حسینی کردار ہے، لیکن حسینی کردار زیادہ اے یہ کہ تیرے دل وچ نبی دی محبت آ جائے، نبی دی آل دی محبت آ جائے تے نبی دے اصحاب دی محبت آ جاوے. اور فرمایا کہ جندا 5 تن پاک دے نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں. جدا 5 تن پاک دے نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں، تے جیڑا 4 یاراں دا یار نہیں او جنت دا حقدار نہیں. یعنی آل بیت نو بھی مضبوطی نال پکڑو تے حضور دے اصحاب نال بھی محبت کرو، انہاں نال بھی پیار کرو، انہاں نال بھی عشق کرو. حضرات سانو چاہیے کہ اسی حسینی کردار ادا کریے. حسینی کردار اے وے کہ تو ہر برے کام نو چھڑ دے، ہر برے کام نو چھڑ دے، او کام چھڑ دے جدے نال اللہ تے اللہ دا رسول ناراض ہوندا ہے، او کام نو اپنا لے جدے نال اللہ تے اللہ دا رسول راضی ہوندا ہے. اے حسینی کردار ہے. حضرات محترم سانو چاہیے کہ اسی حسینی کردار اپنائیے، اسی حسین امام علی مقام دے نقش قدم تے چلیے. اللہ تعالیٰ کو دعا گو کہ اللہ تعالیٰ سانو حضور دی محبت عطا فرمائے. آمین. اچھی آواز نال حضور دی محبت عطا فرمائے. اے اینا وڈا تحفہ ہے کہ اے آ جائے نا، حضور دی محبت دل وچ آ جائے، حضور دا پیار آ جائے، حضور دا عشق آ جائے. اے ایمان دی جز ہے. یعنی انج کہہ لو کہ کل ایمان ہے. حضور دی محبت، حضور دا پیار، حضور دا عشق. آپ بھی حضور نال محبت کرو، اپنی اولاد نو بھی حضور دی محبت سکھاؤ، حضور دا پیار سکھاؤ. اے دنیا دار اے کی جانن حضور دی محبت. جدو تسی حضور دی محبت اپنے دل وچ وسا لو گے نا، الحمدللہ رب العالمین سارے معاملات ہی ٹھیک ہو جان گے. نمازی بھی ہو جاؤ گے، پرہیزگار. بس شرطے وے اپنے دل وچ حضور دی محبت پیدا کرو، حضور دا عشق پیدا کرو. اللہ تعالیٰ کو دعا گو کہ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے.